السلام امام الرسل امام الانبیاء خاتم المرسلین امام المجاہدین امام اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مقدس مبارک بابرکت ذات حضرات محترم 22ویں پارے دی آیت مبارکہ میں تلاوت کی تھی۔ اس آیت مبارکہ دے اندر دو بندیاں دا اللہ تعالیٰ نے تذکرہ فرمایا۔ ایک وہ بندہ جو اللہ کو تکلیف دے اور دوسرے نمبر پہ وہ بندہ جو اللہ دے رسول کو تکلیف دے۔ ہر بندہ اس بات کا متلاشی مرد دے عورت دے جوان ہے ضعیف العمر ہے کہ منو اللہ پاک دی رحمت مل جائے، میرے اوپر اللہ دی رحمت دا سایہ ہو جائے،
میرے گھر دے اندر اللہ دی رحمت دا نزول ہو جائے، یا میرا گھر اللہ دی رحمتاں دے نال مالا مال ہو جائے۔ حضرات اسی وقار ہر بندہ یہ سوچ اور فکر پیدا کرتا ہے، اور یقینی بات ہے اللہ دی رحمت تو بغیر گزارا نہیں، اللہ دی رحمت تو بغیر دنیا اور آخرت کے اندر کامیابی نہیں۔ بعض کم بندہ ایسے کرتا ہے جنہاں دے کرنے دی وجہ تو اللہ دے کاغذاں دے اندر اللہ دی رحمت تو بندہ دور ہو جاتا ہے، بلکہ اس طرح سمجھ لو ملعون ہو جاتا ہے، اللہ دی لعنت دا مستحق ہو جاتا ہے۔ بعض اعمال کرنے دی وجہ تو بندہ اللہ دی رحمت دا سبب بنتا ہے، اللہ دی رحمت دا مستحق بنتا ہے، اور بعض اعمال کرنے دی وجہ تو بندہ اللہ دی لعنت دا مستحق بن جاتا ہے۔ اور جب اللہ دی لعنت دا انسان مستحق ہو جائے پھر یقینی بات ہے کہ اللہ دی رحمت اس بندے تو دور ہو جاتی ہے۔ جس طرح حدیث پاک کے اندر ہے، آپ نے فرمایا کہ لعن طعن نہ کریا کرو، لعن طعن کرنے تو اجتناب کر جاؤ۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جہنم کے اندر کثرت جو عورتوں کی نظر آئی ہے نا، وہ صرف لعن طعن کرنے کی وجہ ہے۔ اپنی اولاد کو لعن طعن کرنا، اپنی اولاد کے متعلق اپنی زبان جو غلط اور سخت الفاظ ہے استعمال کرنا۔ تو حضرات ذی وقار آئی اللہ پاک نے قرآن کے غور کرنا ابتدا کے اندر میں تو صحابہ کو یہ بات سمجھا دیتی، بندہ اپنے اعمال کرنے کی وجہ تو اللہ کی رحمت کا حقدار بھی بنتا ہے، اور بعض اعمال کرنے کی وجہ تو اللہ کی لعنت کا بھی بندہ مستحق بنتا ہے۔ آئیے اللہ پاک نے قرآن کے غور کرنا فرمائے ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا۔ فرمایا کہ جو لوگ اللہ کو ایزا دیندے نے، اللہ کو تکلیف دیندے نے، حدیث قدسی سننا نبی مکرم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ کائنات دے لوگوں زمانے نو برا نہ آکھے آجے، زمانے نو گالی نہ دے آجے۔ جڑا بندہ زمانے نو برا کہتا ہے اللہ پاک نو تکلیف پہنچ دیئے، اللہ پاک نو غصہ آتا ہے اپنے بندے دے اوپر، حتیٰ کہ زمانے دیاں اللہ پاک نے قسمہ اٹھائیاں نے۔ اور دوسرا مفہوم حدیث پاک دا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ اللہ دی ذات دے اندر اللہ دی مخلوق دے وچوں کسے کو شریک کردا ہے، اللہ پاک اس بندے دے اوپر سخت ناراض ہوندے نے، اے بندہ اللہ نو تکلیف دے رہے ہے۔ اور دوسرے نمبر نے فرمایا یؤذون اللہ ورسولہ، اللہ دے رسول نو تکلیف نہ دے آجے، ایزا نہ دے آجے۔ جڑا بندہ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو جادوگر کہندا ہے، شاعر کہندا ہے، دیوانہ کہندا ہے،
اللہ پاک نے پیغمبر کو بندہ تکلیف دیتا ہے، اللہ پاک نے فرمایا لعنہم اللہ فی الدنیا والآخرہ وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا۔ اللہ پاک نے ان لوگوں کے اوپر دنیا کے اندر بھی تے آخرت کے اندر بھی لعنت تیار کی تھی، اور اللہ پاک نے فرمایا کہ دردناک عذاب اللہ پاک نے ان لوگوں کے لیے تیار کی ہے۔ حضرات سیوگار سورۃ نور کے اندر اللہ پاک نے اعلان فرمایا، اللہ فرماتے ہیں ان الذین یرمون محسنات الغافلات لعنوا فی الدنیا والآخرہ۔ فرمایا وہ لوگ جو پاک باس بیویاں پاک دامن عورتوں کے اوپر زنا دی تہمت لگا دے نے، اللہ فرمایا انہاں لوگوں کے اوپر اللہ دیاں لعنتاں نے، دنیا دے اندر بھی تے آخرت دے اندر بھی۔ سوچ سمجھ کے گل کریا کرو میرے بھائیو، کدی بھی کسے دے اوپر تہمت نہ لگایا جے، کسے دے اوپر بہتان بازی نہ کریا جے۔ اگر تہمت لگا دیو بہتان بازی کر دیو، تہمت لگانے والا بہتان لگانے والا یہ اللہ دیا لعنتاں دا مستحق ہے۔ اللہ پاک نے فرمایا لعنوا فی الدنیا، دنیا دے اندر بھی لعنت دا توغے دے گلے دے اندر، آخرت دے اندر بھی لعنت دا توغے دے گلے دے اندر رہے گا۔ حضرات سیوگار اللہ پاک نے قرآن دے وچ دو آیات مبارکہ میں تساں احباب دے سامنے عرض کی دیاں نے، آئی اللہ پاک نے پیغمبر دی حدیث پاک دے غور کرنا۔ اللہ پاک نے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا۔ اللہ پاک نے لعنت یہود و نصارہ دے نبی پاک نا زندگی دے آخری ایام دے اندر ایک گفتگو فرما رہے ہیں۔ اللہ پاک نے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے لعنت یہود و نصارہ دے اوپر جنہاں لوگوں نے انبیاء دیاں قبراں نوں سجدہ گاہ بنا لیا، انبیاء دیاں قبراں نوں عبادت گاہ بنا لیا۔ اللہ حبیبہ تے سلمہ تو روایت ہے، اما جی بیان کر دیاں نے اسی حبشے دے اندر گئے، حتیٰ کہ اسی دیکھے یا کیے انہاں لوگاں نے اپنے اللہ اکبر نیک لوگاں دیاں قبراں تے گنبد بنائے ہوئے نے اور تصویراں رکھیاں ہوئیاں نے۔ اما جی بیان کر دیاں نے اللہ پاک نے پیغمبر نو سان دسیا، اللہ پاک نے پیغمبر نے غصے دا اظہار فرمایا ہے۔ آج بھی تسی دیکھو گے درباراں تے میں تنقید نہیں کر رہا، میں کسی دا دل نہیں دکھا رہا، میں حدیث پاک بڑے سامنے عرض کر رہا وا۔ اللہ حضرات زیوگار گل سنتے چلے جانا، اسلام تعصب دا نام نہیں ہے، اسلام ضد دا نام نہیں ہے، اسلام دنگے فساد دا نام نہیں ہے، اسلام اللہ دے او دے رسول دا نام ہے۔ اللہ دیکھو نبی پاک نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا۔ اور دوسری حدیث اللہ پاک نے پیغمبر دی صلی اللہ علیہ وسلم فرمایا لعن اللہ الزائرات القبور والمتخذین علیہا المساجد والسروج۔ اللہ پاک نے پیغمبر نے عورتاں تے لعنت فرمائی ہے، کیڑیاں عورتاں جڑیاں اپنی زیب و زینت نو بنا کریے ہار شکار کر کے میک اپ کر کے تے قبرستان جاندیاں نے۔ اللہ قبرستان تے عبرت دا نام ہے، زیب و زینت کر کے جانا کا اللہ یہ عورتاں دا کم نہیں ہے۔ اللہ پاک نے پیغمبر نے پہلے عورتاں نو منع کر دیتا، بعد میں اندر اجازت دے دیتی۔ میری ماں تے میری بہن اگر قبرستان جانا ہے تے پردے دی حالت دے اندر خوشبوواں دا استعمال نہیں کرنا، میک اپ دا استعمال نہیں کرنا، اپنی زیب و زینت نو چھپا کر کے جانا ہے۔ جڑیاں بیویاں اپنی زیب و زینت نو ظاہر کر دیاں نے، خوشبوواں دا استعمال کر دیاں نے، اللہ فرمایا قبرستان جاندیاں نے اپنے آپ نو ظاہر کر دیاں نے، اللہ پاک دی لعنت دیاں مستحق نے۔ اور نال اللہ پاک نے پیغمبر نے فرمایا زائرات القبور والمتخذین علیہا المساجد والسروج۔ قبراں دے اوپر مسجد
دا بنانا بھی حرام ہے۔ اللہ پاک دے پیغمبر نے فرمایا قبراں دے اوپر چراغ کرنا بھی حرام ہے۔ اللہ اللہ حضرات سیواگار اگر بتیاں قبر پہ لگا دے ہو پیغمبر دی شریعت دے اندر منع ہے۔ قبراں دے اوپر پھول پاندے ہو شریعت دے اندر منع ہے۔ قبراں نو پکا کرنا شریعت دے اندر منع ہے۔ قبراں دے اوپر لکھائی کرنا شریعت دے اندر منع ہے۔ قبر دا مجاور بن کے چوکیدار بن کے بیٹھنا بھی منع ہے۔ بلکہ اللہ پاک دے پیغمبر دی حدیث صحیح البخاری کتاب التوحید اندر ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کسے قبر دا پہرے دار چوکیدار بن کے بیٹھن نالوں بہتر ہے کہ بندہ اگ دے انگاریاں تے بیٹھ جائے۔ قبر دا چوک اچھا تسی گل تے غور کرنا، اہل حدیثاں دا ایڈا بیڑا غرق ہویا، مسیتے بڑے مسئلے کرن گے، بڑے فتوے لگان گے، بڑی جناب اللہ کتاباں کھول کے بیٹھ جان گے، جدوں جناب اللہ کوئی اپنا مر جائے قبراں تے پھل سٹن لگیا اور چلو کوئی گل نہیں جی منڈے کنڈے نے کی کریے۔ نبی پاک دی شریعت تے صرف عمل مسیتے کرنا، بات دے اندر نہیں کرنا۔ نبی پاک نے فرمایا قبر ایک گٹھ ایک بالش زمین تو اوپر کرو اونٹ دی کوہان کے برابر۔ کی خیال ہے تہاڈا جتنیاں فوتگیاں ہوندیاں نے اہل حدیثاں دیاں ایک قبر دے اوپر مٹی دا جڑا ڈھیر لا دیندے نے شریعت کے مطابق ہے؟ نبی پاک نے ایک گٹھ دا حکم دیتا ہے۔ دین دے ٹھیکیدار جڑے نے وہ اپنے آپ کو بھی جناب والا نہیں سمجھتے کہ اسی کی کر رہے ہیں، دوسرے تے تنقید، دوسرے تے اشارہ، دوسرے تے انگلیاں۔ آئیے اپنا محاسبہ کیجئے، اپنے آپ کو پڑھیے کہ حضرت صاحب تسی کتھے کھڑے ہو، مولانا کتھے کھڑے ہو۔ آئیے غور و فکر کرنا۔ اللہ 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 حضرات زیوگار میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا۔ قبرانو اللہ اللہ پکیاں نہیں کرنا، قبر دا مجاور نہیں بننا، قبر دے اوپر مسجد نہیں بنانی، قبر دے اوپر گنبد نہیں بنانا۔ میرے پیغمبر نے منع کیتا ہے قبراں تے چادراں نہیں چڑھانیاں، قبراں دے اوپر اچھاڑ نہیں چڑھانے، پیغمبر نے منع کر دیتا ہے۔ حضرات سی وقار عقیدے دی بات آئیے، میں تو عقیدہ سمجھاتا چلا جاؤ۔ آئیے دیکھیے شاہ فیصل رحمت اللہ علیہ پاکستان دے اندر آئے دورہ کرنے دے لئی۔ شاہ فیصل جدو پاکستان آئے، فیصل آباد دا پہلا نام لیل پور ہے۔ اللہ اللہ شاہ فیصل رحمہ اللہ آئے تو یہ نام انہوں دے نام تے فیصل آباد رکھ دیتا گیا۔ شاہ فیصل رحمت اللہ علیہ پاکستان دے دورے تے آئے، سعودیہ عرب دا شہزادہ پاکستان دے دورے تے آیا، کہتے آسم محمد علی جنادی قبر دے شاہ صاحب نو لے کر کے چلے گئے۔ شاہ صاحب گل سنے آجے، یہ کہتے آدم بانی پاکستان محمد علی جنادی قبر ہے، تو اسی دی قبر دے اوپر نا اللہ اللہ چادر بھی چڑھا دیو، اچھاڑا چڑھا دیو، کالے رنگ دی چادر چڑھا دیو۔ شاہ صاحب خاموش رہے۔ دوسرے نمبر تے پھر ملٹری نوجوان پولیس تے فوجی اگے بڑھے، کہنے کے شاہ صاحب گل سنے آجے، کہتے آسم دی قبر تے پھلا دا ٹوکرا سڑ دیو، نچھاور کر دیو۔ شاہ صاحب نے بڑے تعجب نال سوال کیتا، آپ فرماندے نے او نوجوانو دسو نا ایک قبر کے دیئے؟ اللہ اللہ کہنے لگے جی بانی پاکستان دی قبر ہے، کہتے آسم محمد علی جناح دی قبر ہے۔ اللہ اللہ فرماندے نے گل سنے آجے، ایتے کہتے آسم دی قبر ہے، جیدی قبر تے چادر چڑھان دا میں نو حکم کر دیو، جیدی قبر دے اوپر پھول چڑھان دا میں نو حکم کر رہے ہو، چادر چڑھا دیو، پھولے دے اتر نچھاور کر دیو۔ اور سونے ہو گل سنے آجے، شاہ فیصل فرمان لگے جس علاقے تو میں آیا ہاں، جس بستی تو میں سفر کر کے آیا، اس علاقے دے اندر بانی پاکستان دی قبر نہیں، بانی اسلام محمد رسول اللہ دی قبر ہے۔ اگر قبراں تے چادر چڑھانا جائز ہوندیاں، قبراں تے پھول چڑھانے جائز ہوندے، شاہ فیصل روزانہ
محمد دی قبر تے چادر چڑھاندا محمد دی قبر تے پھل نچھاور کردا محمد دی قبر تے پھل نچھاور کردا او سونیا پیغمبر دی شریعت دے اندر قبر پکی بنانا بھی حرام قبر تے چادر چڑھانا بھی حرام قبر تے پھل ڈالنا بھی حرام اللہ ایک بات دوسری بات اللہ پاک دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک دے پیغمبر نے فرمایا لعن اللہ من ذبح لغیر اللہ مسلم دی روایت ہے فرمایا کہ اللہ پاک دیاں انہاں بندیاں دے لعنت ہون جڑے بندے اللہ دے علاوہ غیراں دے نام تے جانور ذبح کردے نے اللہ تسی دیکھیا ہوئے گا لوگ میلیاں دی شکل دے اندر اللہ بابیاں دے آستانے دے بکرے تے چھترے تے دمبے لے کر کے جا رہے ہیں سونے لڑائی نہیں ہے جھگڑا نہیں ہے دنگا فساد نہیں ہے حدیثاں پڑھیا کر حدیثاں دا مطالعہ کریا کر اللہ جانور اللہ دے نام تے ذبح کرنا یہ عبادت یہ قسم ہے جڑا بندہ اللہ دے نام تے جانور ذبح کردا ہے نا یہ بھی اللہ دی عبادت بیا کردا ہے اگر یہ ہوئی جانور غیر اللہ دے نام تے ذبح کر دیتا جائے گا نا پھر اللہ پاک دی لعنت دا بندہ مستحق ہو جائے گا نبی پاک نے فرمایا لعن اللہ من ذبح لغیر اللہ اور قرآن پاک دے اندر اللہ پاک نے فرمایا انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل به لغیر اللہ اللہ جامع صغیر اندر العمال بانی رحمہ اللہ نے حدیث بیان کی دی آپ فرماتے ہیں ملعون من ذبح لغیر اللہ وہ بندہ اللہ نے کعبہ دے اندر ملعون ہے وہ بندہ اللہ دی لعنت دا مستحق ہے کہ اللہ دا حلال کرتا جانور اللہ دی مخلوق واسطے کسی دے نام تے ذبح کر دیتا ہے وہ بندہ اللہ دی لعنت دا مستحق بن جائے گا اللہ حضرات سی وقار اللہ پاک نے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا لعن اللہ من لعن والدیہ فرمایا اللہ دی اس بندے تے لعنت ہوئے جڑا بندہ اپنے والدین نو گالیاں دیتا ہے اپنے والدین نو برا کہتا ہے راوی بیان کرتا ہے پوچھا کہ اللہ دے پیغمبر کون بندہ ہوئے گا جڑا اپنے والدین نو گالیاں دے نبی پاک فرماتے ہیں جدوں تسی کسی دے والدین نو برا کہو گے او تواڈے والدین نو برا کہے گا جدوں تسی کسی دے والدین نو گالی دیو گے او تواڈے والدین نو گالیاں دے گا اے نوجوانو او باپے او بزرگو گل سنیا جے عزت اس چیز دے اندر ہے قدر اس چیز دے اندر ہے مقام اس چیز دے اندر ہے تسی لوکاں دے والدین دی عزت کریا کرو اللہ تواڈے والدین دی عزت کرا دے گا تسی لوکاں دے والدین دا حیا کریا کرو اللہ تواڈے والدین دا حیا کرائے گا تسی لوکاں دے والدین دی قدر کریا کرو اللہ تواڈے والدین دی قدر کرائے گا اللہ تسی لوکاں دے والدین نو برا نہ آکھو گے تواڈے والدین نو بھی کوئی برا نہیں کہے گا فرمایا لعن اللہ من لعن والدیہ فرمایا اللہ دیا لعنتا ہن اس بندے دے اوپر جڑا بندہ اللہ اپنے والدین نو برا کہندا ہے اپنے والدین نو گالیاں دیندا ہے اللہ حضرات سی وقار اللہ پاک دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا لعن اللہ المحلل والمحلل له اللہ دے پیغمبر نے فرمایا اللہ دی لعنت ہوئے حلالہ نکالنے والے دے حلالہ نکلوانے والے دے ان دونوں دے اوپر لعنت ہوئے اللہ اور اللہ پاک دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا لعن اللہ اکل الربا ومؤکلہ وکاتبہ وشاہدہ فرمایا اللہ دی لعنت ہوئے اس بندے دے اوپر کیڑا بندہ سود خور بندہ اس اندر چار بندیاں دا تذکرہ کر دیتا گیا آکلہ مؤکلہ وکاتبہ وشاہدہ سود کھان والا
سود اللہ اکبر کھان والا، سود دینے والا، سود لینے والا، وکاتبہ کتاب کرنے والا، وشاہدہ سردیاں گواہیاں دینے والا. فرمایا اے چار بندے اللہ دی لعنت دے مستحق نے. اور آئیے سود دے بارے دے اندر اللہ پاک دے قرآن دے غور کرنا. اللہ پاک نے فرمایا اے ایمان والے، اللہ پاک نے سود تواڈے اوپر حرام کر دیتا ہے. سود دے قریب نہ جایا جے، جڑا بچ گیا ہے اونوں چھوڑ دیا جے، سود نو ترک کر دیو، سود دے قریب نہ جایا جے. بلکہ نبی پاک نے فرمایا سود دا ہلکا درجہ ہے کہ بندہ اپنی ماں نال بدی کر لے. اللہ اللہ اللہ. حضرات سی وقار پتہ ہی لگا سود کھان والا اللہ دی لعنت دا مستحق ہے، سود دین والا اللہ دی لعنت دا مستحق ہے، سود دی کتابت کرنے والا اللہ دی لعنت دا مستحق ہے، سود دی گواہی دین والا اللہ دی لعنت دا مستحق ہے. چل یار میں تینوں بینک جو پیسے لے کے دینا، میرا تعلق ہے، میرا دوست اتنے رہندا ہے، میرا اتنے بڑا آنا جانا ہے، میں تیری سفارش کراں گا. ٹھیک ہے تیریاں ہمدردیاں نے، لیکن یہ ہمدردیاں تیرے لیے کل قیامت والے دن وبال جان بن جائے گا. اللہ اللہ اللہ. حضرات سی وقار آئیے اللہ پاک دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا عن ابن عمر رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الراشی والمرتشی کلاہما فی النار. فرمایا اللہ دیا لعنتاں اس بندے دے، کس بندے دے؟ رشوت دینے والا، رشوت لینے والا، دونوں دے اللہ دی لعنت ہے. رشوت دین والا، لین والا، دونوں اللہ دی لعنت دے مستحق نے. اللہ اللہ اللہ. پچھلے دنوں دے اندر بلکہ پچھلے کئی سالوں تو اللہ اکبر کبیرہ دو بھائیوں کو سزائے موت ہو گئی ہے نا. دونوں جناب بنا پھٹے تے لگ گئے نے. پھٹے لگن تو بعد اللہ اکبر ایک سال گزرن تو بعد جج نے آکھیا فلانا فلانا بندہ بری ہو جائے گا. انہوں نے بری کرن دا حکم جاری کر دیتا گیا. آدھے پتہ لگا وہ تے بندے پھانسی دے اللہ اوپر تختے دے لٹکا دیتے گئے نے. پھر دی تیرے پاکستان دے اندر کیڑا کم میں جڑا نہیں ہوتا. سود بڑے عروج تے چلتا پہ آئے، رشوت دا بیدار بڑا کرے میں ہے. اللہ اللہ ایک قانون گورنمنٹ نے بنائے نے تے غریب بندے آلے. اللہ اللہ امیر بندہ ظلم کرے، زیادتی کر جائے، رات نو عدالتاں کھل جاندیاں نے، راتوں رات رہائیاں مل جاندیاں نے، راتوں رات فیصلے ہو جاندے نے. میں کدی کدی سوچیا کرنا وہ غریبوں پریشان نہ ہویا کرو، وہ مظلوموں پریشان نہ ہویا کرو. اللہ دیاں لاٹھیاں بڑیاں بے آوازاں دینا. کل قیامت والا دن ہوئے گا، انہاں ظالماں دا گریبان ہوئے گا اور تواڈے غریباں دے ہاتھ ہون گے. تسی گھسیٹ کر کے نہ ظالماں اللہ دی عدالت وچ لے کر کے آؤ گے اور تواڈے گناہ اللہ پاک نہ ظالماں دے اوپر لد دے گا. اللہ اللہ تو اللہ آسانی نال جنت دے ٹکٹ دے دے گا. اللہ فرمان کے میرے بندیا دنیا تے کوئی نہ ظالماں دا ظلم سکھدا رہے آئے، دنیا تے انہاں دی ماراں کھاندا رہے آئے. کتنے لوگ نے پاکستان دیاں عدالتاں دے پاکستان دیاں جیلاں دے اندر جڑے بے جرم جیل کٹی جاندے نے، جنہاں دا جرم ہی کوئی نہیں، جنہاں دی اللہ اوپر غلطی بھی کوئی نہیں. کسے تے چرس دا کیس ہے، کسے تے بھنگ دا کیس ہے، جھوٹے مقدمے دے اندر کتنے مسلمان نے جڑے جیلاں دے اندر زندگی گزارتے رہے پے. سونیا ساری زندگی پھل تیرے نال نہیں رہن گے، ساری زندگی تیری جناب والا کرسی نال نہیں رہے گی. اللہ اللہ اللہ. سوچیا کر، فکر کریا کر، اس بات دے اوپر غور و فکر کریا کر. کل قیامت والا دن ہوئے کتے یہ نہ ہوئے کہ غریب بندہ تیری اللہ دے کے شکایت کر لے، بلکہ قیامت دا دن تے بڑی دور ہے. میں کہا کرنا یار رات نو لیٹن لگیا کروٹ جدو لیٹے کروٹ لوے اپنے بستر دے جدو لیٹیا ہوئے اپنے بستر دے غور کریا کر. کروٹ لین لگیا غریب بندہ تیرا گلا اللہ نال نہ کرے، غریب بندہ تیرا شکوہ اللہ نال نہ کر دے، مظلوم بندہ تیرے بارے دے اندر اللہ دے کے روڑ نہ لگ جائے. اللہ اللہ اللہ. اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے غریب بندے دا رونا اللہ پاک نو بڑا پسند ہے، مظلوم بندے دا رونا اللہ پاک
آپ نو بڑا پسند ہے. اور غریب بندہ, مظلوم بندہ, جیدہ دنیا تے کوئی سہارا نہیں, اللہ تو علاوہ دنیا دے اوپر وہی کوئی رسائی نہیں, اللہ تو علاوہ دنیا دے اوپر وہی کوئی سننے والا نہیں, اللہ تو علاوہ دنیا دے اندر وہی مدد کرنے والا کوئی نہیں, اللہ تو علاوہ جدو یہ ہو جیا بندہ اللہ نال کالا ملا لیتا ہے, پھر اللہ پاک ظالم دی گرفت شروع کر دیتا ہے, اللہ پاک دی پکڑ شروع ہو جاتی ہے. اللہ اللہ اللہ. حضرات سیوکار حضرت ابن عمر کی دے نبی پاک نے فرمایا لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم المرتش الراشی والمرتشی, فرمایا کہ رشوت دینے والا رشوت لینے والا یہ دونوں اللہ دی لعنت دے مستحق نے, کلاہما فی النار, یہ دونوں جہنم دے اندر جان گے. اور اللہ پاک نے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا لعن اللہ الخمرہ, فرمایا کہ اللہ دی لعنت ہوئے شراب پین والے تھے, کثیرو و قلیلو, تھوڑی پی لے زیادہ پی لے تب بھی اللہ دی لعنت دا مستحق ہے. نبی پاک نے فرمایا شرابی بندہ اللہ دی رحمت دا حقدار نہیں ہو سکتا, شرابہ پین والا اللہ دی جنت داخل نہیں ہو سکتا, شرابہ پین والا اللہ دی عرش دے سائے تھلے کھڑا نہیں ہو سکتا. حضرات سیوکار تیری تے میری خوشیاں کیا پیغمبر دی شریعت دے مطابق نے؟ اللہ اللہ اللہ. حضرات سیوکار خوشی دے موقع دے تسی دیکھے ہوئے گا ہے مسلمان ہے نمازی دا پتر ہے حاجی دا پتر ہے صوفی دا پتر ہے جناب اللہ نیک بندے دا پتر ہے تے جناب اللہ پتر شراب دی نہیں پھردا ہے, اے دے اللہ اکبر اپنی دنیا آباد ہے, اے اپنے امداد نال پنجا پھردا ہے. لوگ کہتے یار تیرا بابا تے بڑا نمازی ہے, تیرا بابا بڑا دل, وہ چھوٹو بابے دی نماز اپنی جگہ تے لے. اور نوجوان نہ گل سنیا کر, اپنے والدین نو گندیا نہ کریا کر, اپنے والدین تیری بے عزتی دا سبب نہ بنیا کر. اور پیارے نبی پاک نے فرمایا لعن اللہ الخمرہ, شراب پین والے بندے دے اللہ دی لعنتاں نے کثیرو و قلیلو, زیادہ پیے تھوڑی پیے, فرمایا اللہ دی لعنت دا مستحق ہے. پتہ لگا جڑا بندہ اللہ دی لعنت دا مستحق ہو جائے وہ کبھی اللہ دی جنت دا مالک نہیں ہو سکتا. اللہ آیا کہ اپنے آپ نو اللہ دے سپرد کر دے, یعنی توبہ کر لے, اللہ نال وعدہ کر لے, اج تو بعد میں گناہ نہیں کرنے جو اللہ دی ناراضگی دا سبب نے. سونیا ربا جو ہو گئیاں معاف کر دے. فرمایا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے لعن اللہ من آوا محدثا, فرمایا کہ جڑا بندہ کسی بدعتی بندے دی تعظیم کرتا ہے یا کسی بدعتی بندے نو پناہ دیتا ہے یا کسی بدعتی بندے دی عزت کرتا ہے, فرمایا او بندہ اللہ دی لعنت دا مستحق ہے, اللہ دی لعنت دا مستحق ہے. جڑا بندہ کسی بدعتی بندے دی تعظیم کرتا ہے. حضرات سیوکار گل سنیا جی, جڑا بندہ پیغمبر دی سنت دا قدر نہیں کردا, جڑا بندہ پیغمبر دی سنت دی تعظیم نہیں کردا, جڑا اس بندے دے دل دے اندر پیغمبر دی سنت دا حیا نہیں ہے, جس بندے دی دل دے اندر پیغمبر دا مقام نہیں ہے, جس بندے دے دل دے اندر پیغمبر دی عزت نہیں ہے, جس بندے دے دل دے اندر پیغمبر دی عصمت نہیں ہے, وہ بندہ کبھی بھی اللہ دی جنت دے اندر داخل نہیں ہو سکتا. تے جس بندے دے دل دے اندر اللہ اللہ بدعات موجود ہون, جس بندے دے دل دے اندر خرافات موجود ہون, جس بندے دے دل دے اندر دنیا دی رسماں موجود ہون, جس بندے دے دل دے اندر دنیا دا رواج موجود ہوئے, جس بندے دے دل دے اندر دنیا دی خرافات موجود ہوئے, دین نال پیار نہیں, بدعت نال پیار ہے, پیغمبر دی سنت نال پیار نہیں, رسماں نال پیار ہے, پیغمبر دی سنت نال پیار نہیں, رواج نال پیار ہے. اللہ اللہ اللہ. فرمایا لعن اللہ من آوا محدثا, فرمایا بدعتی بندے دی تعظیم نہ کریا جے, بدعتی بندے دی عزت نہ کریا جے. بدعتی بندے تے اللہ دی لعنت ہے. اور بدعتی بندہ ہے کیا؟ حدیث پاک کو پڑھ لیے, تسی عربی دا خطبہ سن دے رہے ہو. اللہ اللہ اللہ. کل بدعت ضلالہ وکل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار. فرمایا کہ بدعتی بندہ گمراہ بھی ہے
اور بدتی بندے دا ٹھکانہ اللہ پاک نے جہنم بنا دیتا ہے. اللہ اللہ اللہ. حضرات اسی وقار آخری گل تے غور کرنا گل مکا دیا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرما دے مدینے دے اندر. آپ دے بول اللہ اکبر. شام تو کچھ بندے آئے نے آ کر کے کہنے لگے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ فلانے بندے نے سب تہاڈی طرف سلام دے دیتا ہے. جے تسی کہندے ہو کہ یار فلانے بندے نو میرا سلام دے دینا اور تانوں ملے تے میری انہوں خیر و خیریت دے دینا اور جدو تسی واپس آؤ تو دی خیر و خیریت لے کر کے آنا. اللہ اللہ اللہ. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے آپ فرما دے نے پروانیوں گل سن لو. آپ فرما دے نے او بیلیو او بندے دے متعلق میں نو پتہ لگا ہے انی سمیت بدعتیون میں سنیا کہ بندہ بدعتی کے ہے بدعت کرتا ہے. فرمایا ہن جدو تسی واپس جاؤ گے تے میرا انہوں جواب نہ دیا جائے بدعتی بندہ گمراہ ہے بدعتی بندہ اللہ دی لعنت مستحق ہے. اللہ اللہ اللہ. حضرات اسی وقار میں ابتدا دن باتاں رضی کر چکے ہیں اللہ اللہ اللہ. بعد دفعہ انسان اللہ پر نیک اعمال کرنے دی وجہ تو اللہ دی رحمت دا مستحق بعض دفعہ بد عمل ہون دی وجہ تو اللہ دی لعنت دا مستحق ہو جاتا ہے. اللہ اللہ اللہ. حضرات اسی وقار سید بخاری اندر ہے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں آپ نے فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا المتشبہین من الرجال المتشبہین من الرجال بالنساء والمتشبہات من النساء بالرجال. بخاری کی روایت ہے. فرمایا عورتاں دے اوپر اللہ دی لعنت ہوئے جو مرداں دی شکل اختیار کر دیا نے انہاں مرداں تے اللہ دی لعنت ہوئے جو عورتاں دی شکل اختیار کرتے نے. بلکہ نبی پاک نے فرمایا ابو داؤد اندر کتاب اللباس کے اندر ہے فرمایا نبی پاک نے انہاں عورتاں تے اللہ دی لعنت ہوئے جو مرداں دا لباس پا لیندیاں نے انہاں مرداں تے اللہ دی لعنت ہوئے جو عورتاں دا لباس پا لیندے نے. اللہ اللہ اللہ. میرے ویر دیکھے نا مرداں دا لباس اور عورتاں دا لباس اور عورت دا لباس مرد نہیں پا سکدا مرد دا لباس عورت نہیں پا سکدا. تے جیڑی عورت مرد دا لباس پائے گی جیڑا مرد عورت دا لباس پائے گا اللہ دی لعنت دا مستحق بن جائے گا. اور جیڑا مرد عورت دا روپ اختیار کر لے عورت دی شکل اختیار کر لے متشبہین بالرجال والنساء اور جیڑا مرد عورت دے متشابہ اپنی شکل بنا لے. میں گہرائی اندر نہیں جانا چاہتا آپ جسی محاسبہ کرے آجے آپ ہی غور و فکر کرے آجے جیڑا بندہ عورت دی شکل بنا لے اللہ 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 عورت والے کم شروع کر دے عورت والے انداز بنا لے فرمایا وہ بندہ اللہ دی لعنت دا مستحق ہے. حضرات اسی وقار آئیے اپنے آپ کو تبدیل کیجئے اپنے آپ کو بدلیے اپنے اندر تبدیلی لائیے اسی سوچئے غور و فکر کریے کہ اسی ایسے اعمال کر کے اللہ دی لعنت دے مستحق دا نہیں بنے پھر دے کتے ایسے اعمال کر کے اسی اللہ دی رحمت تو دور نہیں ہوئے پھر دے. اللہ اللہ اللہ. حضرات اسی وقار اپنا محاسبہ آپ کرنا ہے اپنے آپ تے غور و فکر آپ کرنا ہے اپنی نیکیاں تے آپ غور کرنا ہے اپنے اعمال تے آپ غور کرنا ہے اپنے ایمان تے آپ غور کرنا ہے اور رات کی تنہائی اندر بیٹھ کے غور و فکر کرنا ہے صرف اس بات کے اوپر کہ جو میں عمل پیا کرنا کیا ہے میرے عمل اللہ اکبر اللہ کی رحمت دا میں حقدار بھی بن گیا کہ نہیں بن گیا کیا یہ عمل کریں گے میں اللہ کی لعنت دا مستحق دا نہیں بنیا پھردا. حضرات اسی وقار غور و فکر آپ تسی کرنا ہے لیکن میں تانوں اشارہ کر بڑے آسن انداز نال حدیثاں سنا دیتیاں نے آسن انداز نال میں تانوں سمجھا بھی دیتا ہے. اللہ کو دعا ہے اللہ پاک سب اپنی رحمت دا حقدار بنائے اللہ پاک اپنی لعنت کو محفوظ فرمائے اللہ پاک عرش دا سایہ نصیب فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.